تے پولیس والے نوں میں گل کرنا چاہنا یار ہر شے ملازمت نہیں ہوندی، ایمان بھی کوئی ہوندا۔ جدوں تانوں مرزائیاں دے بارے گل کرن انہاں کہا حضور دی ختم نبوت اسی بھی مننے ہیں یار، انہاں دی حفاظت اسی نہیں کر سکدے، قیامت والے دن اسی حضور نوں کی جواب دیاں گے؟ تسی انج گل کیتی ہوندی تے مرزائی جمدے ہی مر گئے ہوندے۔ ہاں انج گل ضرور کرو، ہر چیز پیسہ تے ملازمت نہیں ہوندیاں، مٹی وچ رول جانا ہے، کتنیاں صدیاں سونا ہے، کم از کم حضور نال ایک تے وفا کر کے جاؤ۔ انہاں کہا سب کچھ کر سکدے ہاں، ملک دے چپے چپی دی حفاظت کر سکدے ہاں، دہشت گرد مار سکدے ہاں، ڈاکو مار سکدے ہاں، لیکن حضور دی ختم نبوت دے منکر دی ساڈے کوئی حفاظت نہیں ہو سکتی۔ ہاں اے گل میری یاد رکھو، حضور دے سامنے پیش ہونا ہے، مولوی خادم بھی بڑی ڈاڈی طرح پیش ہونا ہے تے تساں بھی انجے پیش ہونا ہے۔ کم از کم یار اتنا بھی تو کرو، او یار اتنے غدار ہو کہ اپنے نال وفادار ہیں، تسی کلمہ پڑھ کے اپنے نبی نال نہیں وفادار۔ اے گل ہے میں تہاڈے نال کر رہا، اے سب کچھ مار دیو لیکن حضور دے غداراں دی معافی انہاں واسطے کدی بھی پروٹوکول نہ دیو۔ انہاں کہا پئی جی وردی جنہاں مالکاں تے میں وردی لا رہا روٹی انہاں دینی۔ ہاں میں توجہ جی، میں 20 سالہ ملازمت چھڈ دیتی پیر مکی دی امامت، مینوں کہندے سن مولوی تقریر نہیں کرنی ناموس رسالت تے، میں کہا اے پئی نہیں چلیو۔ او تو پتہ نہیں مینوں سال بعد 20-25 سال بعد مینوں اتنے پیسے لبنے سن، مینوں مالک ایک سال وچ اتنے پیسے دے دیتے۔ فرمایا کتا اس در تو کتا خالی جائے۔ ہاں جی، آتا ہے فقیروں پہ انہیں کچھ پیار ہی ایسا، خود بھیگ دے اور خود کہے میرے منگتے کا بھلا ہو۔